اللہ کھا لے۔ کھا۔ دھی رانی آ۔ ہاں ابا۔ آہ مالاں نوں پٹھے پا چا، تے میں جاندا پیا شہر، تے چودھری آوے نا، اوندا چھڈیں، ٹھیک ہے؟ ابا، توں 1 منٹ ہی دور ہو جاویں نا، تے چودھری بے عزتی اتنی کردا چھڈ گل۔ ہن توں جاندا پیا، مگروں میری بے عزتی کرسی۔ کیوں بے عزتی کریسی؟ بندے نوں مجبوریاں بن ہی جاندیاں، مینوں ہن جاونا پوندا ہے۔ چلو ٹھیک ہے ابا، توں جا، ٹائم نال آ جاویں۔ صحیح، میں ٹھیک ہے میرا پتر، سارے مال نوں پٹھے پاویں۔ چلو ٹھیک ہے، پا دے۔ ماشاءاللہ، دھپ چنگی نکلی گئی ہے، ہاں؟ ہاں، چنگی ہے، ماشاءاللہ، ویکھاں۔ اے نوکر کوئی نہیں دسدا پیا۔ ودا سی ایتھے۔ اچھا، دینا۔ اوئے ایتھے ویکھیں نا، کدے گیا نوکر؟ اوہدا پتر ودا اے، او وگیا آندا اے۔ ہن سدے نا، سد آئی کدے گیا؟ او ٹوٹا، رہ نا۔ لال ایمان دے، دھپ چنگی نکلی کھلی، اوہنوں آکھ مال نوں نواوے۔ ہاں، کیوں نہیں، آ نہیں آیا۔ ہاں جی چودھری صاحب۔ او پیو کدے؟ اوئے، اوہدی طبیعت خراب ہے، ڈاکٹر کول گیا شاید دوائی لین۔ تے مال دی کیا کرنی؟ مال دے اتنے کہڑا بھکھا مردا پیا۔ آ پٹھے پائے تاں ہن ہنے۔ اے مائی کیہڑی ودی ہے؟ تیری ماں نہیں ہے؟ نہیں، اے میری نہ کیوں دا بھرجائی ہے۔ ہاں، بھرجائی ہے تیری؟ ہاں۔ اے مال وچ کیویں آئی ہے؟ اورے آویں نا۔ اورے آویں نا۔ رڑا پوا لوی، پٹھے ہی پاوݨ آئی، ہور کی کرن آئی ہوسی؟ اے چھورے، اورے آویں نا۔ میں اگے آہنا کہ میرا مال ڈریا کیوں کھلا؟ ہاں، کتھے ڈریا؟ میرے مال اچ، میرا مال اچ، میرے ڈیرے اچ، میری پنچایت اچ کدی رن نہیں آئی۔ پر توں مال اچ کیویں آئی ہے؟ کون ہے؟ کی کریندی کھلی ہے؟ مال میرا پیو جیہڑا پیرو ہے، ہاں۔ ایتھے کم کریندا ہے۔ میں اوہدی دھی ہاں۔ اچھا، پیرو دی دھی ہے۔ ہاں، ہاں، دسیا تاں ہا۔ او تیرا چاچا؟ ہاں، ہاں، میرا چاچا۔ اچھا، اوہدی دھی، مینوں اج تائیں اس نہیں دسیا کہ میری کوئی دھی وی ہے۔ کیڈا کم شرف بندہ ہے۔ اچھا۔ مینوں اس دسیا ہی نہیں۔ آئی ہووی نا۔ آئی توں آ۔ اوہدی طبیعت خراب ہے، او گیا شہر۔ دسیا میں چودھری۔ مینوں دسیا میری طبیعت خراب ہے، میں اوہنوں دوائی لے کے دیواں، اوہدی جرأت کیویں ہوئی ہے؟ اور ایہہ نہیں، اوہدی جرأت کیویں ہوئی ہے گیا؟ نہیں، نہیں، تیری انتظار کرے آ بھئی مر جاوے آ تے مڑ توں آویں آ تے مڑ توں لے جاویں آ۔ بکواس کریندی آ کو چودھری دے۔ توں ہی چودھری کو گل کر بھئی، اوہدی طبیعت 5 منٹ دے وچ وچ پیرو میرے کول پیش کرو۔ ایہہ تہانوں آہندا بھئی 5 منٹ دے وچ وچ۔ ایہہ نہ ہووے کہ لال والی تر مساڑے نوں شروع ہو جسنے۔ چل۔ اساں نوکری کرنے آں، اساں ایہہ نہیں بھئی اساں ماری جاویے تے تھائیں پر اساں دوائی تے لینی ہے۔ اگوں زبان مرینی ہے کلونتری جئی۔ زبان۔ شرم ہے، اینوں سمجھا توں زبان نال کہ میں کتنا کوڑا ہاں۔ چودھری دے اگوں نہیں بولی دا ہوندا ہے پیا۔ تے میرے پیو دی تسی ملازم نے تے ملازم بن کے رہو۔ اساں ملازم ہی آں، اساں زمیندار کوئی نہیں پئے۔ مالک ایتھوں۔ پیو نوں لے کے جلدی آ۔ چودھری صاحب، بڑا کیوں غصہ کردے ہو؟ بکواس کرن۔ اگے بکواس کر، میں کروڑا۔ توں لے کے نکل جا بھائی، چل لے چاچے نوں، اب میرے ڈیرے چ لایا۔ لایا میں وی نا جی، میرا مال سارا بھکھا کھلی جو کہ وکھیاں کڈھی کھلیاں۔ ایدے منہ چائی کھلیاں نے، بھکھیاں کھلیاں۔ ایہہ کوئی نوکر ہے؟ میں کدی پیو دی وی نہیں رکھی رہی۔ آ اک واری۔ ہاں، مینوں جیہڑا ہے نا پیرو، اے پیرو مینوں ایتھوں تک کیتی کھلا چھوڑیا۔ کیتی کھلا؟ ہاں۔ ویکھاں مال اچ نا سارا کش ہے، ویکھ لا مال منہ پٹی کھلا، نوایا نوایا نہیں ایہنے، نہ پٹھے شٹھے گھتے۔ میں اج ایہدے نال او حشر کرنا ہے کہ ساری زندگی ایہہ کسے دے اگوں بولیسی نہ تے چوری ریت نسسی نہ۔ ہاں۔ ہاں، حقہ اک واری پچھے رکھ نال ایمان تے آون دے اک واری۔ آون دے۔ ایہدی اتنی جرأت، میرے پچھن دے بغیر جاوے۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گیا چاچا میرا۔ او میاں پیرو۔ ہاں جی۔ ایہہ مینوں دس، میں تینوں کیہدے واسطے رکھیا ہویا؟ ایدے کولوں؟ مال واسطے۔ مال واسطے تے کی ہویا اے؟ مال نوں کی کرن واسطے رکھیا ہویا؟ پٹھے پُٹھے پاون واسطے۔ او مڑ بھونکدا کیوں، چھڈ کے کیوں گیا توں؟ تے میری طبیعت خراب آہی، بالڑی پٹھے پیندی ودی آہی۔ تے توں جناب عالی بالڑی نال وادھو گلاں کریندا رہ گیا، منہ واہیاں۔ تے تینوں پتہ اے کہ میرے ڈیرے تے کدی عورت نہیں آئی، تے میرے مال وچ کی کرن آئی اے؟ تو مال دے وچ جدوں میری طبیعت خراب آہی تے بالاں آونا نہ آہی؟ اگوں بکواس۔ اوئے بکواس والی ماں تیری۔ میں جُتی دے رہا۔ ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ آ جُتی دے۔ توں سد لا بند ماں کیہڑے سدنے۔ آ چودھری صاحب، میرے چاچے نال کی کیتی جاندے او؟ ایتھے لمو، تینوں میں دس۔ آ چودھری چھڈ دے۔ چودھری صاحب چھڈ دے۔ دس۔ او چھڈ دے چودھری۔ چھڈ دے بھائی۔ او میرے چاچے نوں چھڈ دے۔ اے نوکر ہو کے میرے کول بکواساں کریندا۔ او چودھری، اے تینوں میں ویساں مڑ۔ چودھری چھڈ دے۔ چودھری صاحب، آ ویکھو۔ نہیں، نہیں، اوئے، آ ویکھ لو۔ وج۔ اوئے، چھڈ دے چودھری صاحب۔ اے تینوں میں دس چھڈے۔ میں جاندا پیا تے سر نہ جان۔ ہن کرسیں؟ چودھری صاحب۔ جو مرضی کر۔ بس کرو، بڑی ہو گئی۔ ہن اگے تے کم کرسیں۔ کی ہویا؟ او چودھری جناب، میرے چاچے نوں کٹی جاندا اے۔ او کیوں مریندا کھلا اے؟ ایہدی ایڈی جرات اے، ایہدی ایڈی پینٹ کرساں، یاد رکھیں توں۔ تیری ایسی دی تیسی۔ توں ساڈے کول بکواس کر۔ جو مرضی۔ چھڈ دے میرے پیو نوں۔ چھڈ دے، چھڈ دے۔ ہمت، میرے پیو نوں ہتھ لایا توں۔ ایہدی ہمت کیویں ہوئی اے میرے اگوں بکواس مارن دی؟ کی بکواس کر لیا سو؟ بکواس۔ اچھا، چھوری نال نہ گل کر۔ چل آ جا جو میرے نال۔ حلال مینوں کر دے۔ او تیری جو مرضی کر۔ چھڈ دے پراں، میں بوتھاڑ تے گھد دینی اے۔ نہیں، توں کی کر؟ چودھری ہوسیں تے آودے گھرے ہوسیں۔ ہن نکل جا میرے ڈیرے توں، نکل جا۔ ساڈی وکھری ٹور ہوندی اے، میں بوتھاڑ تے گھد دینی اے۔ آ جا، آ جا۔ میرے پیو نوں توں ہتھ کیوں لایا؟ وکھری ٹور ہوندی اے، ہن کون اے؟ تیری چودھریاں دی ٹور، ساڈی غریباں دی وی ٹور ہوندی اے۔ تے سدھی دس، مصلی ہن؟ آ تے مڑ تینوں پتہ اے مصلیاں دا کی حال اے۔ نکل جا پراں اتھوں۔ تیرے نال میں کر لیساں۔ آ جا کہ جیہڑا کوئی جلدی کر۔ میں عورت ذات دی بڑی عزت کریندے نیں کہ بھونکدی ویکھ۔ چودھری، اک تینوں میں دساں۔ ہاں۔ مصلی بڑے پھٹے ہوئے نیں۔ نہیں جی، نہیں جی، توں وی مصلی تے لے ہو۔ کیوں کر کے باؤ ایتھے؟ اچھا۔ میرا نا ہو سوچا پھٹے ہوئے بے غیرت۔ سوٹا مار۔ ہاں، جُتی لاپ۔ کی کر کی لیسیں؟ ویکھ لیسیں لالو میں۔ جیہڑا کجھ ایہناں کر لوے، کر لوے۔ چل۔ لالو میں ساری زندگی دال نہ سرکائی تے مینوں کیا آکھنا؟ ٹھیک اے۔ منہ ویکھ کے بدمعاشی ویکھ۔ لتر ورگا تیرا منہ اے تے جب چودھری دے کول بکواس کرے، بے غیرت۔ بے غیرت اے، میرے جا ہن توں انج کر جا۔ اے خیر اے، طرفوں کاوڑے والا اے۔ آ جیہڑا نوکر اے، جیہڑا پیرو نوکر۔ ہاں۔ بکواس کریندے، مینوں انج لتر مارن، ساری زندگی یاد کریسی کمی چودھریاں نال توں پنگے لیندا۔ اوئے ہوئے، او توں باہر دی کاوڑ پیرو توں کڈھی جانا ایں۔ چاچا پیرو تے ایڈا اے پیا نیک بندہ اے۔ تیری ماں جو مردی پئی اے تے اس پرسوں بوتل نہ دیندا خون دی، تے تیری ماں بچدی اے؟ اس تیرے اتے کتنا احسان کیتا، ایڈا وڈا احسان اس کر چھڈیا۔ ہاں، پیرو؟ ہاں۔ آ جیہڑا اپنا نوکر اے؟ ہاں، اسے تیری ماں نوں خون دتا تاں ہی تاں تیری ماں بچ گئی، اس دنیا تے ودی اے۔ نا ایمان دی، میں تے مڑ غلطی کیتی۔ تے توں بڑی وڈی غلطی کیتی، ہن توں چل چاچے پیرو کول معافی منگ۔ نال ایمان دے، اس میری ماں دی جان بچائی۔ تے ہور نہیں، تیری ماں دی اس جان بچائی اے۔ میری جنت بچائی۔ ہاں جی۔ میں تاں اوہدا احسان مند، میرے کول غلطی ہو گئی۔ تے ہن توں ٹر، آپاں چلیے دوویں جنے، آپاں جی معافی منگنے آں۔ اچھا، اڈے آ۔ مینوں تے کھاج بڑی لگی چلی اے یار۔ جی۔ پیرو بڑا وڈا احسان کیتا آپاں۔ جی ہاں، جی ہاں۔ مینوں تاں پتہ ہی کوئی نہیں پیرو ایڈا چنگا۔ جی ہاں، کیا ہو؟ ہاں، ویلے یار توں میرے نال کیویں، چلو، گل ہیٹھلی اتلی لا کے یار صلح کروا، نہیں تاں میں تاں او ساری زندگی پچھتاوے چ مار لیساں۔ ٹھیک ہو گیا، ہاں، چلو۔ آ نا۔ آ جاؤ۔ اے چنگی نہیں کیتی چاچے، تیرا نبڑساں اے، چنگی طرح نبڑساں۔ ہن انہاں دی نوکری نالوں رجیا چنگا۔ ایسے نہیں کردے۔ آ چاچا۔ اوئے، نہیں سندے آ۔ آ چاچا، رک تاں سہی۔ گل تاں سن۔ ہاں، ہاں۔ اے تو، اے تو۔ آ پیرو ہور گل سنے۔ ہن کیہڑیاں مٹھیاں لاؤں اے؟ آ میں تو چپ کرے نا۔ میرے پیو دی بے عزتی اتنی کیتی آ۔ اے اینوں تھلے پتر، چپ کرو نا۔ 2 منٹ چپ کر جاؤ، چپ تو کر 1 منٹ میرے بھائی۔ میاں۔ غلطیاں بھیناں بھراواں چ وی ہو جاندیاں۔ ہاں جی۔ تسی وقت بڑا گزاریا، تیرے دادے پڑدادے ساڈے کول رہے۔ کیا؟ کوئی نگاہ میرے نال پچھاں۔ اے پچھاں ماضی لے ویکھ، تیریاں ست نسلاں ساں کول۔ تے ہک فیملی طرح رہندے پئے آں۔ انج ہے نا؟ میاں کوئی لڑکی لڑکی کی ہوندی کہ لڑائی جھگڑے چ کوئی غلطی کوتاہی ہو گئی ہے نا میاں، میں چوہدری ہو کے معذرت کرینا، رس کے نہ جا۔ چوہدری آہدا ہے بھئی مینوں کیہڑی غلطی دی معافی مینوں ملی جا۔ امی میں معافی منگنا، تیرے تے احسان ہی بڑا وڈا ہے۔ نہیں، پہلے مار لیا، پھر معافیاں منگنی۔ ہاں، چوہدری صاحب۔ میں آہدا پیا توں وچ نہ بول۔ آ میاں ٹوٹا۔ ہاں۔ چوہدری دی وجہ توں میں معافی منگنا۔ او تینوں اسی جاندے ہی نہیں آ۔ نہیں۔ میاں۔ جیویں اس میرے پیو نوں ماریا، انجے ایہو ہی معافی منگسی۔ تے معافی منگن توں آیا کھلوتا۔ چلو۔ او چوہدری خود آیا تے کھلا معافی سوہنا نا۔ دھیاں بوہے تے ٹر کے آ جاون تے بندے معاف کر دیندے۔ ہاں، صحیح گل۔ ٹھیک ہے۔ چاچا۔ غریباں چ انا جگرا ہے چوہدری صاحب۔ ہاں، میری دھی، میں منینا میں کاوڑ چ ہم، پر میں دا احسان بڑا وڈے تے میری جنت بچائی ہوئی میاں۔ میں حاضر، میں معافی منگنا تیرے کول۔ مائی، اس غلطی کیتی۔ کرو تو سوچ سمجھ کے۔ میں غلطی ہو گئی، کوئی کہ دن مال جانی دے واسطے ککڑ کوسٹ کر جا۔ میں ہنے جاندی۔ روٹی شوٹی دا۔ انہاں دے واسطے جاؤ۔ میں نہیں، میں ہنے پکا کے آئی۔ چل اس دن آ جا ابا۔ اللہ وقت۔ ساڈے نال جپھی پا لو۔ جی، چل، چل، ہاں بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرے پت۔ ہاں، میں حاضر۔ تینوں میں نوکری لوائنا۔ کدے نوکری لوائنا تے، ٹھیک ہے، پھر جا۔ یار چوڈا۔ ہاں جی۔ بڑی وڈی غلطی ہوئی ہے یار آپاں کول۔ کیا نہیں، ویکھ لو، بڑا احسان تیرے تے چاڑھیا۔ یار چوڈا، توں مینوں دسیا کر، مجھے یار سمجھایا کر، منشی کئی شے دا۔ ٹھیک ہو گیا، آپاں آن توں بعد غور رکھی کرساں۔ یار، ایہ جیہڑے نا نوکر، ایہ نہ کرن تاں کھاونا کی توں؟ آپاں کسے کھاتے دے نہیں۔ ایہ چوگ نہ مجھ دے ہوندا بچا کی تے پیونے کھاونا کی توں پی کریندے ہن کھاندے آپاں۔ کریندے ایہے تے آپاں کھانے آں۔ یار، بڑی غلطی ہوئی ہے، لیکن اگاں تے مینوں روک لیا کر۔